السلام علیکم۔ پنجابی ادب چینل پر آنے والے تمام معزز مہمانوں کو دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید۔ آپ کی خدمت میں پنجابی مشاعرہ پیش کریں گے۔ اگر آپ کو ہماری یہ کاوش پسند آئے تو ہمارا چینل سبسکرائب کریں اور دوسرے دوستوں کے ساتھ شیئر کریں تاکہ پنجابی ادب کو آپ کی مدد سے زیادہ سے زیادہ پھیلایا جا سکے۔ شکریہ۔ میرے محترم عمران مانی صاحب، میں تھے اجن ناراض ایں، مرضیاں آلا تیتھوں یار لکایا کی اے، ہک توں تاں ہیں میری زندگی وچ، تیرے باجھ بنایا کی اے۔ تیری ذات سوا مینوں ایہہ تاں دس، میرا چن سرمایا کی اے، کیوں روز رویندیں کملیاں نوں، تیرا درد ونجایا کی اے۔ آزاد صاحب، مینوں چھڈ کے بختاں آلیا سنگ رل بیٹھا وریام اے، تیرے نال پریتاں پاون دا میں ویکھ لیا انجام اے۔ مینوں محض وچھوڑے درداں دا توں بخشیا سجن انعام اے۔ ڈھاہیں مار کے جازی رو پوندا جداں پتن تے ڈھلدی شام اے۔ مانی خان صاحب، توں بھا وی لاویں تے لا سکدا ایں، اساں جرم پیار دا کیتا اے، تیتھوں نکھڑ کے موت برابر ہے، احساس آ سرکار دا کیتا اے۔ دل دے کے اصغر رب پیا ویہندا اے، سودا اپنے ہار دا کیتا اے۔ اگاں سمجھے یار نہ او سمجھے، اساں سب کجھ یار دا کیتا اے۔ محترم شہزاد صاحب، پردیسیا ہک واری دیس تے آ، میرے نال کلام تاں کر ونج، تے ساری زندگی کیتی خدمت دا کجھ سجن انعام تاں کر ونج۔ جیہڑے سنگت دے زلفی ہوندے ہن فرض انجام تاں کر ونج، تے اکھیاں دی سیج وچھائی بیٹھاں اتے جھٹ آرام تاں کر ونج۔ مینوں کھوہ لے، کھوہ لے سجنا نفرت دیاں چھریاں چا کے، توں کوندا رہو میں کسدا رہساں تڑپا، تڑپا، تڑپا کے۔ وت ہڈیاں ماس توں وکھریاں کر چا، دل گردے جگر رلا کے، اصغر نوں ساڑ سواہ کر چا، اگ ہجر دی سجن مچا کے۔ شہزاد صاحب، وی میرا سجن وی توں، میرا لگدا ای توں، میں تے ہور قبیلہ ای کوئی نہیں۔ تیری ذات دی نوکری دیون دا میں تے چھوڑیا حیلہ ای کوئی نہیں۔ تے جیڈا ڈاڈھا اے درد وچھوڑیاں دا، ایڈا سپ زہریلا ای کوئی نہیں۔ گل لا لے یار غریباں نوں، تیرے باجھ وسیلہ ای کوئی نہیں۔ مانی خان صاحب، بھئی آیا قتل دا مجرم جج دے سامنے، آسوں فیصلے دی تاریخ اے۔ جج ویکھ کے منہ وچ قلم چا پائی، تیرا کوئی نہیں خان رفیق اے۔ ایڈے نازک مجرم نہیں ہوندے، کسے کیتا کیس شریک اے۔ جج ہس کے قید رہا کر چھوڑی، سارے کیس تے ماری لیک اے۔ شہزاد صاحب، کنی کیہڑا چڑھیا سجن سیانا، ساتھوں جیں بدظن کر چھڈیا ای۔ تے او قاصد گلن وی وسر گیا ای، او میرا کہیں دشمن کر چھڈیا ای۔ ساڈی اکھیں نوں حج دی عادت گھت کے او کعبہ اوڈھر چن کر چھڈیا ای۔ تے تیری راہ تے فیض نوں دینہہ لے ویندن، جیڈا کملا من کر چھڈیا ای۔ تیرے فوٹو رکھ کے سیں ویندا اے ابرار روزانہ ہاں تے۔ اللہ واسطے تیری منت کرینا، مینوں مل ونج رب دے ناں تے۔ تے کیوں چن پردیس پسند کیتا ای، سانوں عادی کر کے بانہہ تے۔ ہک وار توں آ کے شکل وکھا ونج، گل مکدی پئی آخری ساہ تے۔ تیرے فوٹو رکھ کے سیں ویندا اے ابرار روزانہ ہاں تے۔ اللہ واسطے تیری منت کرینا، مینوں مل ونج رب دے ناں تے۔ تے کیوں چن پردیس پسند کیتا ای، سانوں عادی کر کے بانہہ تے۔ ہک وار توں آ کے شکل وکھا ونج، گل مکدی پئی آخری ساہ تے۔ جی محترم شہزاد صاحب، کیہڑے پائے نی تاج وکھا تاں سہی ساڈی غربت نوں ٹھکرا کے، تے کیہڑے یمن دے تخت دی شاہی ڈھائی ای باہیں غیر دی گل اچ پا کے۔ میرا امن دا عادی سنی بیٹھا ایں، نت روندا ایں منہ جھنکا کے۔ کدی حکم چلیندا ایں کملیاں تے، اج ساہ لیندا ایں سسکا سسکا کے۔ جی مانی خان صاحب، شالا کہیں انسان نوں غربت دا اللہ وقت ابرار وکھائے نہیں۔ جمے اپنے نال دے چھڈ ویندن، کدی کریے مان پرائے نہیں۔ غربت دیاں ماراں جھل جھل کے لوکاں غلط اندازے لائے نہیں۔ او وی اپنی نظر اچ خود ڈھہ ویندن، جنہاں کول ہوندے سرمائے نہیں۔ محترم شہزاد صاحب، جنہاں دتے ہن دکھ انہاں بندیاں نوں، دکھ دساں تے کملا لگداں۔ تے واہ کوئی نہیں چھوڑ کے وگ گیاں دے، پچھوں نساں تے کملا لگداں۔ میرا رستم رسنا تاں بندا ای نہیں، جے رساں تاں کملا لگداں۔ بیلی گھت گئے عادت روون دی، ہن ہساں تاں کملا لگداں۔